الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين اللہ دی حمد و ثنا تو بعد انتہائی واجب الاحترام گرامی قدر حضرات، آج دا ایک خوبصورت پروگرام بعنوان جشن فرید صابر بسلسلہ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم جدے اندر میں اور تسی حاضر ہاں۔ آج دے اس پروگرام دی سرپرستی جناب محترم عزت مآب حاجی حکیم غلام رسول صاحب صابری آپ کر رہے ہیں۔ اللہ تعالیٰ آپ دی کاوش محنت اور محبت خلوص نو قبول و منظور کرے۔ جتنے بھی دور دراز تو چل کے آئے وہ اللہ سب نو اپنی رحمتہ نصیب فرمائے۔ چند منٹ انشاءاللہ میں مسئلہ سمجھان دی کوشش کرانگا، اس تو بعد میں تھوڑے دے منٹ اپنے ذوق دے حساب نال میں گفتگو کرانگا۔ دعا ہے اللہ خالق کائنات میری زبان تے کلمہ حق جاری کرے۔ کریم مالک نے فرمایا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والو اللہ کو لو ڈرو، وابتغوا الیہ الوسیلہ، اور او دی بارگاہ تک پہنچن آستے کوئی نہ کوئی وسیلہ تلاش کرو۔ ایک مولوی صاحب آندے نے کہ ایتھے وسیلہ ادھے تو مراد صرف اور صرف نماز، روزہ، حج اور زکوٰۃ نے۔ میں کہ مولوی جی اے تساں کتھوں ترجمہ کڈیا وسیلے دا معنی صرف عمل ہے؟ کہنے لگا جی میں تو کہہ رہا میری منو تے اے یہ تسی اے دے تو مراد اولیاء اللہ دی ذات لیندے ہو، اللہ دے نیک بندے لیندے ہو۔ میں کہا اچھا آخر وجہ کی ہے اسی انبیاء، صلحاء اور اولیاء نو ایتھے مراد کیوں نہ لگی ہے صاحب؟ ساڑھے مفسرین نے ایتھے لکھے ہے کہ وسیلے تو مراد اللہ دے نیک بندیاں دی ذات ہے۔ کہنے لگا دیکھو یا اللہ پہنچنا اللہ دی بارگاہ تک ہے تے بندہ خود دے عمل کر کے انہاں دوں تو علاوہ تیسرا بندہ وچ نہیں آنا چاہیے رہا۔ ہن میرا جملہ ضائع نہ کرنا۔ میں کہا مولوی جی میں تہاڈی مان لواں؟ آندا جی مہربانی تے ایدے وچ ہی ہے۔ تے میں کہا مولوی جی تسی تیسرے ہوئے کہ نہ ہوئے جدوں میں تہاڈی منی؟ میں کہا جے مولوی تو اپنے آپنو اتنا اہل تے قابل سمجھنا ہے کہ میں مولوی ہو کے تیری ماننا، تیرے نالو چنگا ہے نہیں کہ اللہ دے ولیاں دے نال لگ جاواں جی دا بیڑا دے پار ہو جائے گا نا۔
میں قرآن دیاں چند آیتاں تواڈے سامنے رکھنا چاہنا. تسی اج کل فیس بک ویکھ لو، سوشل میڈیا ویکھ لو، کئی ایسے انجینئر تانوں نظر آؤں گے جڑے صرف نام دے انجینئر نے، یا انج دے کہہ لو ڈنگے اتنے انجینئر نے کہ جنہاں لوکاں دے عقیدے نوں خراب کر کے رکھ دیتا ہے. او جگہ جگہ تے اللہ دے قرآن دیاں آیتاں پیش کردے نے، او آیتاں پیش کردے نے جڑیاں اللہ تعالیٰ نے بتاں واسطے قرآن وچ نازل کیتیاں نے. میں عرض کر دینا سورہ اعراف دی 197 نمبر آیت وچ اللہ کریم نے ارشاد فرمایا والذین تدعون من دونہ لا یستطیعون نصرکم ولا انفسہم ینصرون. اللہ نے فرمایا کافرو تے مشرکو آ جڑے تساں بتاں نوں اپنا معبود بنایا ہے، اے نہ تہاڈی مدد کر سکدے نے نہ ہی اپنی مدد کر سکدے نے. لفظاں تے غور کرنا، ان آیتاں نوں لوگ اولیاء اللہ دے اوتے فٹ کرنا چاہندے نے، حالانکہ اے آیتاں اللہ تعالیٰ نے بتاں دے حق وچ نازل کیتیاں نے. ادھے مد مقابل میں قرآن پڑھنا، توجہ رکھنا، خالق کائنات نے سورہ مائدہ دی 55 نمبر آیت دے اندر ارشاد فرمایا، اللہ نے فرمایا انما ولیکم اللہ ورسولہ. لوگو بے شک اللہ بھی تہاڈا مددگار ہے، اللہ دا رسول بھی تہاڈا مددگار ہے. والذین آمنوا، اور ایمان والے بھی تہاڈے مددگار نے. یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون. اللہ بھی مددگار، اللہ دا رسول بھی مددگار. اللہ نے جڑے ایمان والے نیک لوگ کلے نے، او ایمان والے نیک متقی لوگ بھی مددگار ہوندے نے. دوسرا پہلو عرض کر دیاں، بندے آندے نے ویکھو نا جی قرآن ہے قال افتعبدون من دون اللہ ما لا ينفعکم شیئا ولا یضرکم. سورہ انبیاء دی 66 نمبر آیت پڑھ کے لوگاں نوں گمراہ کر دینے آندے نے ویکھو اللہ پاک نے فرمایا ہے کہ جنہاں نوں تسی اللہ تو علاوہ پوج دے ہو وہ نہ کوئی نفع دے سکتے نے، نہ کوئی نفع لے سکتے نے، نہ کوئی نقصان پہنچا سکتے نے. میں کہا ایتھے بھی اللہ نے بتاں دا ذکر کیتا کہ بت اینے جو کہ نہیں ہوندے، نہ وہ نفع دے سکتے نے نہ ہی نقصان دے مالک ہوندے نے. توجہ ہے؟ ایک باری سارا مجمع سبحان اللہ دی گونج پائے خضرہ. ایک گجرالے دا شہر ہے ماشاءاللہ، دے پہلوانہ دا شہر ہے، پہلوان بن کے ذرا بولو سبحان اللہ. تو عام مسلمان میں توجہ فرمانا، اللہ خالق کائنات نے قرآن مجید دی سورہ انفال دے اندر آیت نمبر 72 دے اندر ارشاد فرمایا، خالق کائنات نے فرمایا ان الذین آمنوا وہاجروا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک بعضهم اولیاء بعض. اللہ کریم نے فرمایا تسی تے بتاں دے والیاں آیتاں جڑیاں نے اولیاء اللہ تے نقش کر رہے ہو، فٹ کرنا چاہ رہے ہو. اللہ فرماندا میرا قرآن پڑھ کے ویکھو، اللہ فرماندا اولئک بعضهم اولیاء بعض. میرے نیک بندے اختیار والے نے، میرے نیک بندے اختیار والے نے، میرے نیک بندے اختیار والے نے. فرمایا او پت نے جڑے بے اختیار نے، او پت نے جڑے نفع نہیں دے سکدے، او پت نے جڑے نقصان دے مالک نہیں، لیکن میرے نیک بندے او نے جنہ ایتھے بھی کامیاب کرنا وے، قبر و حشر وچ بھی کامیاب کرنا وے. اللہ کریم نے فرمایا مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء کمثل العنکبوت. اللہ کریم نے
فرمایا جڑے لوگ بتاں نو اپنا رب سمجھدے نے جڑے بتاں دی عبادت کردے نے بتاں نو اپنا اللہ سمجھدے نے رب سمجھدے نے معبود سمجھدے نے رب کائنات نے فرمایا اونا دی مثال ایک مکڑی دے انگوں میں جمیں ایک مکڑی ہوندی ہے اللہ کریم نے فرمایا اتخذت بیتا او مکڑی ایک جالے دا گھر تیار کر دیئے جالے دا گھر بنا دیئے وَإِنَّ أَوْهَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنكَبُوتِ لَوْ كَانُوا يَعْلَمُونَ اللہ کریم نے فرمایا او مکڑی نے جڑا گھر تیار کیتا وے جالی دا گھر تیار کیتا وے سارے گھراں دے وچوں مکڑی دے جالے دا گھر کمزور ہوندا وے لوگ آندے نے ویکھو نا اللہ کریم نے تواڈے ولیاں دے بارے آکھیا میں کیا نا جالیاں دا جڑا گھر ہوندا ہے پوری کائنات دے اندر کمزور گھر ہے اے دا مطلب اے وے اے آیت بھی انہاں بتاں واسطے آئی ہے اللہ نے اپنے نیک بندیاں واسطے کی اعلان فرمایا ہے خالق کائنات نے فرمایا سورہ تحریم آیت نمبر 4 پڑھنا چاہنا وا اللہ پاک نے فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ هُوَ جِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ اللہ کریم نے فرمایا اللہ بھی تواڈا مددگار ہے جبریل بھی مددگار ہے صالح المؤمنین ایمان والے بھی تواڈے مددگار نے ایمان والے بھی تواڈے مددگار نے اللہ کریم نے فرمایا جنہ بتاں نو تسی رب سمجھ دے ہو سورہ انبیاء دی 98 نمبر آیت بتاں دے بارے اللہ کریم نے فرمایا انکم وما تعبدون من دون اللہ حصب جہنم انتم لغا واردون اللہ کریم نے فرمایا جڑا بتاں نو تسی پوج دے ہو جنہ بتاں دی عبادت کر دے ہو او دوزخ وچ منہ تے پل گرن گے دوزخ وچ جان گے لیکن ویکھو نا اسے قرآن دے اندر اللہ نے اپنے نیک بندیاں دے بارے کی فرمایا وے سورہ حجر 45 نمبر آیت اللہ کریم نے فرمایا ان المتقین فی جنات اللہ نے فرمایا جڑے میرے نیک بندے نے جڑے متقی نے پرہیزگار نے او جنتاں وچ ہون گے انہاں واسطے میں سونے سونے باغات رکھے ہون گے میرے نیک بندے جنتاں میں ہون گے تے سونے سونے باغاں دے وچ کھیل دے ہون گے اللہ بس ایک دو آیتاں اور پڑھنا پھر اگے میں تھوڑے جے مضمون نو چلانا بندے آندے نے دیکھو وَوُجُوهٌ يَوْمَئِذٍ بَاصِرَةٌ تَظُنُّ أَن يُفْعَلَ بِهَا فَاقِرَةٌ سورہ قیامہ 24 اور 25 نمبر آیت اللہ فرمایا اے بت پوجن والے جڑے نے نا بتاں نو انہاں دا عالم قیامت والے دن کی ہونا ہے انہاں دے چہرے بھی سیاہ ہون گے انہاں دے چہرے بھی سیاہ ہون گے تے ذلیل و خار ہو جان گے لیکن اس قرآن دی سورہ قیامہ دی 22 تے 23 نمبر آیت پڑھ آیتاں پڑھدا جا سندا جا اللہ دے ولیاں دی شان نظر آئے گی اللہ کریم نے ارشاد فرمایا جڑے بتاں دے پوجن والے ہون گے میں پنجابی دے وچ سادہ دا ترجمہ کراں اللہ فرماندا ہے منکر جڑے ہون گے
मुनकर जड़े होणगे उन्हां दे रंग भी काले होणगे, चेहरे भी सियाह होणगे। मुनकरां ने जलीलो खार होना वे, लेकिन जिथे अल्लाह वाले होणगे, अल्लाह वालियां दे नाल प्यार करन वाले होणगे, रब्बे कायनात ने फरमाया वा वुजूह यौमा इज़िल नादिरा इला रब्बिहा नाज़िरा। अल्लाह फरमाया वे जेड़े मुनकर ने ओ काले ते सियाह होणगे, जलील ते खज्जल होणगे। मेरे वलियां दी शान की पुछदे हो, उन्हां दे चेहरियां ते रोशनी होवेगी। मेरे वलियां दे चेहरे चमकदे होणगे, उन्हां दे चेहरे तरो ताज़ा होणगे। अल्लाह करीम ने अगे इरशाद फरमाया सूरह मुम्तहिना आयत नंबर 3 दे अंदर फरमाया ला तल्फाकुम अरहामुकुम वला औलादुकुम। अल्लाह करीम ने फरमाया क़यामत दा दिन होवेगा ना तुहाडा उत्थे कोई रिश्तेदार कम आवेगा। क़यामत वाले दिन ना तुहाडा कोई रिश्तेदार कम आएगा, वला औलादुकुम ना ही तुहाड़ियां औलादां उत्थे कम आउणगियां। यौमल क़ियामत यफ़सिलु बैनकुम, और सारे रिश्ते नाते टुट जाणगे। तो अल्लाह करीम ने सूरह ज़ुख़रुफ़ दी आयत नंबर 67 च फरमाया ए मुनकरां दे सारे रिश्ते नाते बनाए हुए टुट जाणगे, लेकिन फरमाया अल अखिल्लाउ यौमा इज़िम बादुहुम लिबादिन अदुव्वुन इल्लल मुत्तकीन। रब ने फरमाया अगर रिश्ता ते नाता ते ताल्लुक वापस उथे कायम रहेगा क़यामत वाले दिन, ते ओ मेरे नेक बंदियां दा ताल्लुक होवेगा। ओ मेरे नेक बंदियां दा ताल्लुक होवेगा जेड़ा क़यामत वाले दिन भी नहीं टुटना। अल्लाहु अकबर। रब्बे कायनात ने अपने प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम नु हदीस पाक कोट कर रहे हैं, जिहड़ी हदीस कुदसी है। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कि अल्लाह फरमांदा है कि जदों मेरा बंदा इजाफी इबादत करके मेरा कुर्ब हासिल कर लेंदा है, तवज्जो है ना जी, मेरा बंदा जदों मेरी इबादत कर करके मेरा कुर्ब हासिल करदा है, तो अल्लाह फरमांदा मैं फिर ओदे कन बन जाना जिन्हां दे नाल ओ सुनदा हुंदा है, मैं ओदे हाथ बन जाना जिन्हां हाथां दे नाल ओ पकड़दा है, मैं ओदी जुबान बन जाना जिस जुबान दे नाल ओ बोलदा है, मैं ओदियां अखां बन जाना जिन्हां अखां दे नाल ओ वेखदा है। अल्लाह फरमांदा फिर मेरे नेक बंदे दी शान ए हुंदी है पैर ओंदे हुंदे ने ताकत मैं अता कर देना, पैर ओंदे हुंदे ने ताकत मैं अता कर देना। नहीं जी आ तुसी सुन्नी वलियां नूं मनन वाले बड़ा शिरक करदे हो। मैं क्या किवें जिहड़े अल्लाह वालियां सिफतां तुसी बंदियां विच मनदे हो। मैं क्या मैनूं चंद गल्लां दा जवाब दे दे। अगर अल्लाह वाले सिफाती नाम बंदियां विच मन्ने जान ते शिरक हुंदा ते मैं क्या मौलवी जी तुसी जिंदा हो कि नहीं? आंदा अलहमदुलिल्लाह चंगा भला मैं जिंदा वां। मैं क्या जे तू अपने आप नूं जिंदा आना ते अल्लाह आंदा है अल हय्युल कय्यूम, जिंदा ते मैं भी हां। मैं कह जे तू जिंदा है तो फिर अल्लाह भी जिंदा है। अल्लाह अपने वास्ते आखे कि अल हय्यु मैं जिंदा वां ते तुम ही जिंदा होया, लफ्ज ते ओही तेरे उत्ते भी आ गया। तो मैं क्या मौलाना इत्थे शिरक नहीं होया? कह लगा ना जी वेखो ना जी ये जिंदगी दी कोई अलग बात है। अल्लाह करीम हमेशा सी, हमेशा है ते हमेशा रहेगा, कदी खत्म नहीं होवेगा। साडी जिंदगी ते ओदी मोहताज मैं क्या चलिया यही ते असीं समझाना चाहते हैं। अल्लाह जाती तौर ते हर शान दा मालिक है। अल्लाह वलियां नूं अता करदा है, फिर वली अल्लाह दे दिते दे विच मखलूक च वंडदे हुंदे ने। अल्लाह अकबर। अल्लाह करीम ने फरमाया मैं भी समी हाँ,
میرے بندے بھی سمیع تے بصیر نے۔ اگر اللہ والیاں صفتاں بندیاں وچ منیاں جان تے پھر ہر بات دے نال شرک لازم ہوندا ہے۔ اللہ فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ فرمایا او ذات سمیع بھی ہے بصیر بھی ہے۔ سمجھ آ رہی؟ او ذات کی ہے سمیع بھی ہے بصیر بھی ہے۔ ہن اللہ نے اپنے آپ کو سمیع بھی آکھیا بصیر بھی آکھیا۔ اگر اے ہوئی صفت بندیاں میں چاہ جائے تے مولوی دے نزدیک شرک ہے تے میں کیا سورہ دہر 29 سپارہ ہوں دی آیت نمبر 2 پڑھ خاں۔ اللہ فرماندہ ہے کہ او ذات سمیع تے بصیر ہے۔ میں کیا دوجے پاسے اللہ خود کہہ رہے ہیں اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاج، میں ہر انسان نو ایک ناپاک نطفے دے پانی دے قطریاں دے نال پیدا کیتا ہے۔ نال اللہ نے فرمایا اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا كَفُورًا۔ اللہ فرماندا ہے اِنَّهُ سَمِيعٌ بَصِيرًا، اور میں اپنے بندے نو سمیع بھی بنایا ہے بصیر بھی بنایا ہے۔ میں کہ مولوی جی اللہ تے اپنے بندے نو آپ سمیع تے بصیر کہہ رہے ہیں، جی انہاں لفظاں دے نال شرک ثابت ہوندا ہے تے مولانا تسی پھر سب تو بڑے مشرک ہو۔ اگے ٹراں گل ایک اور بات سمجھا کے میں گفتگو نو آسان کرنا۔ اللہ نے فرمایا هو المؤمن، او کون ہے مومن؟ بولو انہاں محفلاں دا مقصد پتہ کی یہ مخلوق دی زبان تے سونے رب کریم دا نا جاری ہو جائے۔ خوش ہو کے بولو ایک حرف پڑھیے تے 10 دا ثواب ملدا ہے، 10 خطاواں معاف ہوندیاں نے، 10 درجے بلند ہوندے نے۔ هو المؤمن، اللہ کی ہے مومن۔ میں کہہ جی اللہ والیاں صفتاں بندیاں میں منیے تے اللہ اپنے واسطے کہہ رہا ہے کہ میں مومن ہاں، تو اللہ نے اپنے بندیاں نو بھی فرمایا قد افلح المؤمنون، اے بندے جڑے ایمان لے آئے نے اے بھی مومن نے۔ میں کہہ جی او صفت بندیاں میں منیے تے پھر شرک ثابت ہوندا ہے۔ دا مطلب اے وے اللہ عطا کرن والا ہے۔ اللہ کس لحاظ نال مومن ہے؟ اللہ اس لحاظ نال مومن ہے کہ امن دین والا ہے۔ اسی مومن اس واسطے ہاں کہ اسی سر جھکان والے۔ اللہ آج دا جڑا عنوان تے موضوع جشن بابا فرید رحمت اللہ تعالی علیہ، اے او حضرت بابا فرید رحمت اللہ تعالی علیہ نے جنہ دیاں رگاں دے اندر خلیفہ دوم حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا خون مبارک دوڑدا ہے۔ اے خون عمر ہے۔ او بابا فرید آپ دی والدہ محترمہ ماجدہ جناب محترمہ کرسم بی بی رحمہ اللہ تعالی آپ فرماندیاں نے کہ فرید علیہ میرے شکم اچ سی تے ساڑھے گوانڈیاں دے گھر بیری دا درخت ہے، چاند ٹہنیاں او ساڑھے ویڑے وچ بھی آئیاں نے۔ ایک دن ہوا دا جھونکا چلیا تے سونے پکے جے بیر ساڑھے ویڑے وچ ڈگے تے آپ دی والدہ کہندی نے میرا دل کیتا کہ میں بیراں دے کچھ دانے کھاواں، میں نا جھکی تھلے بیر اٹھان واسطے میرے ہاتھ نو کھچ پئی، تھوڑی دیر بعد سیٹ ہوئی تے پھر میں جھکی بیر اٹھان واسطے پھر کھچ پئی۔ تیسری دفعہ جدو کھچ پئی نا مینوں سمجھ آ گئی میرا فرید مینوں کسے دا حق کھان تو روکدا ہے پیا۔ تے جدو بابا فرید دنیا تے تشریف لے کے آئے نا تے آپ دی والدہ ماجدہ کہندیاں نے کہ فرید ایک دن میں بیر کھان لگی سن تے بیر نہیں کھاتے گئے۔ فرید کہن لگے اماں جی اگر میں نہ ہوندا تے تسی کھا لینا سی، اگر میں نہ ہوندا تے تساں کھا لینا سی۔ میں بات میں کمپلیٹ بھی کرنا، بس پوری توجہ میرے ال چند منٹ رکھنا۔ او بابا فرید رحمت اللہ تعالی 18 سال دی عمر ہے۔ آپ دی والدہ ماجدہ نے بابا صاحب رحمت اللہ تعالی علیہ نو مدرسے دے اندر داخل کروایا۔ ایک دن ایسا آیا، ایک مدرسے دے چھٹی ہوئی نا، چھٹی دے وقت بابا صاحب رحمت اللہ تعالی علیہ کتاب پڑھ دے نے پہ جدا نا ہے نافع، وہ کتاب پڑھ دے نے دیوار دے نال ٹیک لگا کے تے مگن ہوئے نے۔ بار اچانک شور پیا کہ دلی دا شہنشاہ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دی آمد ہو گئی ہے۔
آپ دے مرشد کریم خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی آپ تشریف لے کے آئے نا، چلدیاں چلدیاں جدوں نگاہ فرید تے پئی نا تے خواجہ صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے او جس شکار نو شکار کرن ڈریا وا او تے بیٹھ کے مدرسے وچ کتاباں پہ پڑھدا ہے۔ اے اللہ والیاں دی نگاہ دا بھی اتنا عالم ہوندا ہے۔ اللہ فرماندا ہے نگاہ میرے بندیاں دی ہوندی ہے تے نظر میں نظر دی طاقت آپ عطا کر دینا۔ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ کتاب پڑھتے نے پہ جدا نا نافع وے خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ دی جدو نظر بابا صاحب رحمت اللہ علیہ تے پئیے آپ نے فرمایا فرید کی پڑھنا میں پیا کہن لگے نے حضور میں نافع کتاب پڑھنا وا پیا، توجہ رکھیا جے کتاب نافع پڑھنا وا پیا۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے اے فرید نافع کتاب پیا پڑھنا میں اتنے سال ہو گئے نے کتاباں پڑھدے ہویا اج تک نفع کی ملے آئی نظراں دے وچ جدوں نظراں پیاں نے حضرات کچھ تے فیصلے نظراں ہی کر دیندیاں نے ادھر بختیار کاکی دی نگاہ فرید الدین دیاں نگاہاں دے اوتے پئی ہے چہرہ ویکھی جا رہے نے۔ بختیار کاکی نے جدوں پوچھیا وے کتاباں پڑھدیاں اینے سال گزر گئے نے مدرسے دے وچ پڑھدیاں اینے سال گزر گئے نے کی ملیا وے کیڑا نفع لبا وے؟ حضرت بابا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے عرض کیتی ہے بابا مینوں لگدا مینوں کتاباں وچوں کچھ نہیں لبا بابا مینوں لگدا وے میری منزل آخری تسی ہو، مینوں لگدا وے میری زندگی دا سارا سرمایہ میری زندگی دی کل کنجی سونے خواجہ تواڈے قدماں دی مٹی دے اندر اللہ رکھی ہوئی مینوں انج لگدا کہ میری ساری کمائی تواڈے قدماں دی مٹی دی دھول وچ تے پیری ڈگ کے نا کہن لگے حضور میں تے خواب وچ ویکھیا سی کہ تہاڈا دیدار ہویا ہے تے حضور مینوں مرید ہی بنا لو، میرا دل کردا ہے کہ میں تہاڈے قدماں دے وچ زندگی گزار دیاں۔ حضرت خواجہ صاحب بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ فرمان لگے فرید علیہ نہیں سویرے ملتان آ جی جتھے بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ ہوندے نے۔ اللہ اکبر سویر ہوئی رات بڑی اوکھی گزری بے چینی دے اندر پاسے مار دیاں نیند نہیں آئی کہ یار نو سویرے ویکھنا ہے کسے دا کسے نال کو تعلق ہوئے تے گل سمجھ آئے نا آئے ہائے ایک کہانی ہوئے جدیاں آنکھاں تے دل تے پردہ ہوندا تے گلاں سمجھ نہیں ہوندیاں کہ صرف او دے ذہن تے دل دے وچ گل جاندی جدے پردے اندروں کھلے ہوندے نے یا جدے ہاتھ چلا دے ولیاں دی نسبت ہوندی ہے۔ ساری رات جاگ کے فرید نے کڈی سویر دی پو پھٹی نا دوڑ لا دیتی ملتان گئے جتھے حضرت خواجہ بختیار کاکی اور بہاؤدین زکریا ملتانی رحمہ اللہ یہ دو میں ہستیاں بیٹھیاں نے۔ حضرت بابا صاحب رحمت اللہ علیہ دوڑ دے اٹھ گئے باہر ایک چوکیدار سی دربان وہ کہنے لگا بیٹا نوجوان ٹھہر جا اندر جان دی اجازت نہیں۔ کہنے لگا جی حضور میں نے کسے بلایا سی تے میں آ رہا وہ کہنے لگے نہیں ایتھے نکیاں نکیاں دا کام نہیں ایتھے تے بڑے بڑے شہباز اندر بیٹھے ہوئے ایتھے تے بڑے بڑے درویش اندر بیٹھے ہوئے نے۔ حضرت بابا فرید الدین رحمت اللہ تعالی علیہ نے آپ نے فرمایا او دربانا چوکیداراں دا کام صرف چوکیداری کرنا ہوندا وے آن والیاں نو تو نہیں پہچان سکدا چھتی چھتی اندر جا۔ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ نو میرے والوں چھوٹی جی عرضی پیش کر دے حضور جنوں کل شام نو سدیا سجے او تہاڈا سٹوڈنٹ فرید آیا ہویا وے تواڈے طالب علم فرید الدین بوئے تے آیا ہویا وے دربان اندر جا کے سلام پیش کردا وے حضور خواجہ صاحب معذرت کرنا تانوں تنگ کیتا وے۔ آپ نے فرمایا کیڑی گل ہے چھتی چھتی دس عرض کرن لگے حضور بار بوئے تے فرید نا دا سونا نوجوان آیا وے ایک
ایک سونا جیا نوجوان آیا وے حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ فرمان لگے نے انہوں بار کیوں کھڑا کیتا ہے چھیتی چھیتی اندر لے کے آ جدو فرید اندر آئے نے بہاؤدین زکریہ بھی اٹھ پینے خواجہ بختیار کاکی بھی اٹھ پینے خواجہ بختیار کاکی قطب الدین بختیار کاکی رحمت اللہ کی تعالی علیہ ہستی نے جنان دے مرشدنا خواجہ معین الدین چشتی ہے ایک باری میٹھا جا سبحان اللہ سنا دیو اللہ اکبر میں ٹھر جاں توڑے حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ اٹھ پے ہن میرے جملے دے ہوتے داد توڑی بڑھ دیئے جدے واسطے دلی دا شہنشاہ بختیاری کاکی اٹھ جائے انہوں فرید الدین آخے جاندہ حضرت بہاؤدین زکریہ ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے قطب الدین اے شہزادہ کون ہے آپ نے فرمایا ان دی پیشانی تے ذرا گہری نظر مار کے ویکھو کھا ایدہ نا فرید ہے اللہ ایدہ نا فرید ہے تو کہنے لگے حضور آج بھی بیعت کرو گے کہ نہیں آپ نے فرمایا نہیں ہلے بیعت نہیں کرتا آپ نے واپس کسے کم کر دیتا 12 سال دا عرصہ گزر گیا کنا 12 سال 3 سال دی عمر ہوئی نا اب دلی دے اندر رات نو ماں دے قدم دبا رہے ہیں ماں کہنے لگی لگدا کہ پتر دے دل وچ کو گل ہے جڑی میرے نال کرنا چاہندا ہے ماں تے پھر ماں ہی ہوندی ہے حضرت بابا صاحب ماں دے پیر دبا رہے ہیں تے ماں فرماندی ہے کہ بیٹا فرید کی گل ہے تے بابا صاحب عرض کردے نے اماں جی دل کردے اپنے پیر دی زیارت کر لو سلطان باہوں میں فرماندے نے گئے تن میرا چشے باہوں بے تے میں مرشد بیکھنا رجا ہو اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کی دیول بجا ہو لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک گجا ہو مرشد دا مرشد دا دیدار ہے کامل باہو مینوں لکھ کروڑا ہزار ہو دی اجازت لے رہے ہیں سچا تے پکا مرید فرید جدو دلی دے اندر پہنچے نے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ مسجد دے اندر اللہ دے قرآن دا درس دے رہنے کی کر رہنے اللہ دے قرآن دا درس دے رہنے حضرت بابا فرید الدین رحمت اللہ تعالی علیہ سامنے ہاتھ بن کے کھڑے ہو گئے انج مسکرا کے ویکھیا خواجہ قطب الدین رحمت اللہ علیہ نے بھی ویکھیا نظرہ نیچیاں کر لیاں اللہ دے قرآن دا درس جاری کیتا فرید الدین سمجھ گئے دل وچ گل آئی یہ پتہ نہیں میرے پیر نے 12 سال ہو گئے نے ویکھیا نہیں کھورے پہچانے ہیں کہ نہیں پہچانے ہیں تھوڑی دیر گزری ہے بابا فرید الدین رحمت اللہ تعالیٰ علیہ پہ گئے نے جتیاں والی جگہ دے ہوتے انتظار کر رہے نے کدوں میرے پیر صاحب فارغ ہونگے میرے تے نظر عنایت تے نظر کرم فرماؤنگے اچانک قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ نے قرآن پاک دا درس مکمل کیتا وے آپ نے فرمایا او فرید آ گیا وے
او فرید آ گیا وے او فرید الدین چھتی جیتی میرے کو آ گیا وے بڑی دیر لا دیتی آ حضرت بابا فرید کہنے لگے نے پیر جی حضور مینوں چھتی چھتی مرید کر لو مینوں چھتی چھتی مرید کر لو وہ پہلے چیک کر دینے بندہ کچا ہے کہ پکا ہے پکے پکے بولو کچے ران دے جڑے مسکرائے ہو اللہ خوش رکھے حضرت خواجہ بختیار قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے اجے بیعت نہیں کران گا تے روزہ رکھ کے آ تے روزہ آندے نے 3 دن دا مسلسل روزہ فرید 3 دن مسلسل روزہ رکھ کے آ پھر بیعت کران گا پکیاں کر رہے سر گئے 3 دن دا روزہ رکھ کے واپس آئے حالت دے ہوتے طبیعت ہوتے نقاہت تے کمزوری دے آثار نظر آ رہے ہیں تیسرے دن جو واپس آئے نا حضور تے روزہ رکھ کے مکمل کر کے آیا آپ نے فرمایا اجے نہیں مکمل ہویا اے او نے جڑے پہلے نفس دے ہوتے چھری چلان دے نے نفس نو مار دے نے فرید دوبارہ جا تے روزہ رکھ کے آ پھر چلے گئے کہ پیر دا حکم ہے مرید بھی ہو یوے جڑا پیر جمیں آکھے مرید اویں کرے ہن تے روپیہ 5000 دئیے تے پیراں کول سارا کچھ کرا لئیدا ہے کہ نہیں گل آج کل دے جڑے بازاری پیر نے نا او مرید صاحب اوندے نے نا تے جڑا چنگا ہوندا ہے نا جڑا 5000 ہاتھ وچ دیندا او آندے ماشاءاللہ تو تے یار راتی میری خواب وچ بھی آیا سی جڑا ماڑا ہوندا نا آندے نے تو اتوار نو آئی تے منگل نو آئی تے جمعے نو آئی جڑا تگڑا ہوندا نا انہوں آندے نے فلانے دن محفل ہے تے جو مرضی ہو جائے اس محفل دے وچ یار مشریر دے وچ جناب چھٹی نہیں ہونی چاہیے پتہ نا پیران دا بل بڑا آیا ہے یہ بازاریاں دی گل کر رہے ہیں آج کل دے بازاری نے لیکن اللہ والیاں دی شان تے اللہ نے قرآن وچ تے حدیث مصطفیٰ دے وچ بیان کی اللہ اکبر ایک باری تے روزہ رکھوایا 3 دن پھر فرمایا پھر جا کے رکھ پھر آئے پھر تیسری باری فرمایا کہ جا 9 دن بھکھیاں کٹی بھوک کٹ کے تے 9ویں دن واپس آئے نا تے حضرت بابا فرید نو بھوک اتنی شدت دی لگی جڑی برداشت نہیں ہو رہی رستے وچ ایک بندہ سی جڑا کھانا لے کے کھڑا سی کہنے لگا فرید چند لقمے میرے کولو بھی لا لو حضرت بابا صاحب نے نا لقمے لا لے چند لقمے لائے تے آپ نو فوراں کہہ آ گئی الٹی آ گئی جڑا کھادا سے سارا باہر آ گیا نال ہی روندیاں حضور پیر سرکار خواجہ قطب الدین بختیاری کاکی رحمت اللہ علیہ دی چوکھٹ تے گئے قدماں نو ہاتھ لا کے آندے نے پیر جی ذرا چیک تے کرو نا اجے بھی کچا ہی یا پکا ہو گیا وا اجے کچا ہی یا پکا ہو گیا خواجہ قطب الدین بختیار کاکی آپ نو عرض کر دینے بابا اے میرے پیر مرشد سرکار مینوں اے دسو مینوں بھوک لگی سی میں اس بندے کو کھانا کھادا ہے اتنی بھوک دے اندر تے کچھ بھی کھادا جائے تے پچ جاندا ہے حضور ایک لقمہ کھادا ہے تے سارا باہر آ گیا ہے خواجہ قطب الدین بختیار کاکی نے فرمایا اوے او جڑا تینوں کھانا کھلا رہا سی او شراب پیندا ہے او تو مرید میرا بننا ہے اللہ دی رحمت نے گوارا نہیں کیتا اوے جڑا قطب الدین دے ہاتھاں وچ ہاتھ دے کے بیعت کرنا واسطے تیار ہو رہا ہے او فرید کسے شرابی دے ہاتھاں چوں کھانا نہ کھائے اللہ نو گوارا اے اللہ نو گوارا ہے ہی نہ اللہ نو گوارا ہی نہیں تیرے بطن دے اندر کوئی ناپاک لقمہ چلا جائے ایسا ہے میرا پاک پاکیزہ فرید اللہ اکبر حضرت بابا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ کہندے نے پیر جی سرکار مینوں یہ دسو کہ مینوں بیعت کرنا جے کوئی نہ تے پھر طبیعت دے اندر مزید نرمی آئی خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان لگے فرید جا آج تو بعد تو ساڈا مرید ہے آج تو بعد تو ساڈا مرید ہے حضرت بابا صاحب رحمت اللہ علیہ چھیتی چھیتی واپس پلٹے نا تے پتھر سن پیران دے وچ اوتھے تشریف رکھ دینے تے اتے اپنا دستے مبارک رکھیا پتھران دے اتے او پتھر بھوک دی وجہ تو نا ہمیں لباں دے نال لایا نا پتھر نسی رہا فرید دا ہاتھ تے لب لگ گئے شکر بڑھ گئے واہ واہ واہ
ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਿਉਂਦੇ ਰਹੋ। ਪੱਥਰ ਨੂੰ ਹੱਥ ਲੱਗੇ ਤੇ ਸ਼ੱਕਰ ਬਣੇ, ਪੱਥਰ ਨੂੰ ਹੱਥ ਲੱਗੇ ਤੇ ਜਿਹੜਾ ਸ਼ੱਕਰ ਬਣਾ ਦੇ ਉਹਦਾ ਨਾਂ ਫਰੀਦੁੱਦੀਨ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਤੇ ਮਾਮਲਾ ਜਦੋਂ ਪੱਥਰ ਸ਼ੱਕਰ ਬਣਿਆ ਨਾ ਤੇ ਫੌਰਨ ਆ ਕੇ حضرت خواجہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ وچ نا اپنے مرشد سرکار دی بارگاہ وچ عرض کردے نے کہ حضور میں پتھر نو ہاتھ لایا تے شکر دا ذائقہ آیا ہے تے شکر بن گئی ہے۔ آپ نے فرمایا اساں تینوں گنجے شکر مسعود بنا چھڑیا ہویا ہے۔ اسے واسطے اسی چلدے پھردے اڑتے بہندے آنے ہاں، گلی گلی بازار بازار کوچا کوچا کریا کریا بستی بستی اسی جا کے آنے ہاں۔ نگاہ ولی میں نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ وقت گزرتا رہا، حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ تھک پائے ہو۔ اللہ اکبر، توجہ رکھنا۔ حضرت بابا صاحب رحمت اللہ علیہ آپ نو اللہ نے بڑی سونی ڈیوٹی دیتی، سرکار مرشد حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نو تہجد ویلے اٹھ کے وضو کراندے ہوندے سن۔ اتنی سونی ڈیوٹی، تہجد ویلے اٹھ کے وضو کراندے سن، کیونکہ وہ تو کڑیاں تے ہے نہیں سن، ستاریاں دے اتوں ٹائم ٹیبل دا اندازہ کیتا جاندہ سی۔ ایک دن لیٹ ہو گیا، تاخیر ہو گئی تے دل دے اندر خوف پیدا ہویا کہ سرکار مرشد پاک میرا انتظار فرماندے ہونے نے، میں تے وضو کرانا سی، سردیاں دا موسم تے اگ جلان واسطے کوئی شے نظر نہیں آ رہی۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نو اللہ نے حسن بھی بے مثال عطا کیتا سی، حسن بھی بے مثال عطا کیتا ہے۔ چھیتی چھیتی دوڑ کے نا محلے دی ایک گھر، ہندوان دا گھر سی، دا دروازہ کھٹکھٹایا، اندروں ایک بی بی آئی جڑی بڑی ظالم تے جابر سی، ان دا بولنا بھی بڑا عجیب جہا سی۔ دروازہ کھولن تو پہلا آندی ہے کون ہے؟ باہروں آواز آئی فرید آیا، فرید آیا۔ تے بابا فرید نے جدوں دسیا نا میں فرید آیا تے مینوں اگ چاہی دیے، بی بی نے دروازہ کھولیا، فرید دا سامنے چہرہ آیا نا تے سارے ظلم و جبر بھول گئے، دل نرم ہو گیا، اکھاں نیویاں ہو گیاں، سر جھک گیا۔ کہنے لگیاں، وہ بی بی کہنے لگی کہ فرید تو ہے بڑا سونا ہے، تیریاں اکھاں بڑیاں سونیاں نے، تیرا نقش بڑا سونا ہے، اے فرید تیرا چہرہ بڑا سونا ہے۔ فرید کہندے نے میرے چہرے نو نہ پوچھ، میں پیر دی فکر دے اندر بڑا پریشان ہاں تے مینوں اگ چاہی دیے، اگ مل سکدی ہے کہ نہیں مل سکدی؟ بی بی کہنے لگی یہ اگ دیاں گی، ایک شرط ہے، ان دے بدلے تیری اکھ چاہی دیے۔ تیری بات یاد رکھنا، حضرت بابا صاحب رحمت اللہ علیہ نے فرمایا صرف اکھ چاہی دیے۔ آئے ہائے ہائے، تسی حضور دے نا دے سبحان اللہ بھی نہ کہنا۔ آہا فرید اکھ چاہی دیے۔ آپ نے فرمایا چھیتی کر، دیر نہ لا، پیر پہ انتظار کر دے۔ بھئی اساں کدی کو پیر ویکھیا ہوئے تے تاں ہے نا، چھیتی چھیتی کر، اکھ حاضر ہے، جو منگے گی میرا تن من دھن سب کچھ پیر سرکار تو قربان ہے۔ بی بی نے چھری لیا کے دیتی ہے، فوراں چھری دے اتے مارن، چھری اپنی اکھ دے اتے کھبے پاسے مارن لگے نے، ادھی چھری اندر گئی ہے، خون دا فوارہ چھٹیا وے۔ بی بی کہنے لگی سونیا ہن نہ اپنی اکھ بار نہ کڈی۔ حضرت بابا فرید الدین رضی رحمت اللہ تعالی علیہ نو بی بی ہاتھ بن کے کہندی ہے میں تے چیک کر رہی ساں اے اپنے پیر دا کیڈا کو پکا غلام ہے، تو تے بڑا وڈا پکا ہی، واقعی بڑا سچا تے پکا غلام ہے، جیڈا غلام ایڈا سونا وے او دا مرشد سرکار کیڈا سونا ہوئے گا۔
حضرت بابا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے کپڑا لے کے چھیتی چھیتی آنکھ دے اتنے رکھیا، خون نکل رہا سی نا، تے فکر ہے سی کہ میرا پیر ہوتے انتظار پہ کردا ہے، جلدی جلدی گئے تے بابا صاحب جدو وضو کران لگے نا گرم پانی دے نال، حضرت خواجہ صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے فرید اکھ دے اتنے کپڑا اج تو پہلا تے کدی نہیں رکھیا۔ اچھا یار ذرا میں بالکل میں ایتھے گل مکان لگا، ذرا توجہ دے نال ایک باری سنی بن کے بولو سبحان اللہ۔ اے گجرا والے دے درو دیوار ذرا گواہ بنا کے سبحان اللہ آکھو۔ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ کی تعالی علیہ نے فرمایا اے فرید اکھ دے اتنے کپڑا کیوں رکھیا ہویا وے؟ عرض کر دینے ماں تھر جائے باپ قربان ہو جائے، اے میرے سونے مرشد سرکار نوکرانو نوکری کرن دئی دیئے گلہ نہیں پوچھی دیاں۔ نوکر جڑا بان جائے نا نوکر انہوں پھر اللہ شانہ عطا کرتا ہے، حضور میں تو اڈا نوکر ہاں مینوں نوکری کرن دیو۔ حضرت بابا خواجہ قطب الدین بختیاری کاکی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کی ہویا اکھ دے ہوتے کپڑا ہٹایا؟ حضرت بابا فرید کہہ لگے نے سنیا آ ویکھو نا میری اکھ آئی ہوئی ہے، آ ویکھو نا میری اکھ آئی ہوئی ہے۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا اے فرید ذرا کپڑا ہٹا لے جڑا خون نکلے آئی، ہن ویکھ لے اکھ سا صحیح کر چھڑیا۔ اچھا بولو منن والے بولو ذرا حق فرید۔ یا سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ۔ راتی بھی میری تقریر گجران والے سی تے وہ بھی ماشاءاللہ بڑا باز ذوق مجمع سی تے ماشاءاللہ تسی بھی ہسدے مسکراندے ماشاءاللہ چہرے ہو، اللہ ترو تازہ رکھے خوش و خیرم رکھے۔ ایتھے میں بات نو وائنڈ اپ کرن لگا، ہن کسے بعد اج پوچھا کہ فرید تساں پیر دی خاطر اپنی اکھ قربان کر چھڑی سی؟ اے ٹلے اجے او میں دسنا میں جدو حفظ دی کلاس پڑھدا سا نا ساڈی چھٹی دا ٹائم ہوندا سی نا تے اسی اچھی اچھی پڑھن لگ پینا، استاداں نوں پتہ لگ جاندا سی کہ ہن بچے اچھی پڑھدے نے پے تاکہ استاد نوں پتہ لگے ہن سوئی دے اوتے سوئی چڑھ گئی تے چھٹی دینی۔ مینوں لگدا تجھے سبحان اللہ چھٹی والی آکھن لگ پیا۔ نہیں دلوں کے اللہ نو یاد کر کے آکھو سبحان اللہ۔ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ نے کسے پوچھا کہ بابا جی تساں اپنے پیر دی خاطر اپنی آنکھ قربان کی تھی سی؟ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ نے جڑا اتھے لفظ آکھے نے نا ان دا ترجمہ کسے بابے اللہ والے نے کیتا ہویا ہے۔ آپ نے فرمایا اسے واسطے میں آنا ماں اے ساری عشق دی گل ہے، اے تے ایک آنکھ دا نظرانہ سی۔ اگر میری سرکار پیر و مرشد حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ کی تعالی علیہ دے نام تو کوئی جان بھی منگدا میں حاضر سا، کیونکہ ساری گل ہی عشق دیئے۔ عشق جنوں لگ جاوے وہ حبش دے رہن والے بلال نو کعبے دی چھت دے اوتے کھڑا کر دیندا وے، جدوں عشق لگ جاندا وے فارس دے رہن والے سلمان نو اس دا نشانہ مل جاندیاں نے، جدوں عشق لگ جاندا وے نا ابو بکر ہوندا وے صدیق اکبر بن جاندا وے، جدوں عشق لگ جاندا وے نا عمر پاک ہوندا وے بعد فاروق اعظم بن جاندا وے، جدوں عشق لگدا ہے عثمان ہوندا وے ذوالنورین بن جاندا وے، جدوں عشق ہوندا وے علی ہوندا وے شیر خدا بن جاندا وے، جدوں عشق ہوندا وے اودوں بے زر ہوندا وے، جدوں عشق لگے ابو ذر بن جاندا وے۔ اس واسطے کسے بابے نے آکھیا یہ عشق کردا صدایت
نی مرضی دے کم نائرہ ویکھدا نا قرآن ویکھدا جتھے جاوے جھکا دیندا عاشق دا سر جتھے جاوے جھکا دیوے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا نہ کعبہ تے نہ کربلا ویکھدا ایک غور شاعر دی زبانی آخری شعر پڑھ کے گا بات مکمل کر رہا ہاں انہیں آکھیا عشق لگا سی کھیڈاں عشق لگا سی کھیڈاں کھیڈ دنوں عشق لگا سی کھیڈاں کھیڈ دنوں کھیڈا کھیڈ دیاں بھول گئیاں پھڈ کیتی سی تیرے پھلیل والی انہوں ویکھ دیاں کھل گئیاں کجل پایا سی یار دے کجل پایا سی یار دے ویکھنے لئی ہنجو ڈل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رلدی کئی سونیاں رل گئیاں یہ جڑے اللہ دے ولی ہوندے نے انہاں نوں طاقت اللہ آپ عطا کردا ہے اللہ دے ولیاں دے کول شان اللہ عطا کردا ہے انہاں کول طاقت بولن دی ویکھن دی پکڑن دی چلن دی اللہ عطا کردا ہے اللہ تعالیٰ دی بارگاہ وچ خصوصاً دعا ہے کریم رب رؤوف الرحیم مالک سونا جن نے پوری کائنات نو انسانہ واسطے زینت و خوبصورتی دے طور تے سجا دیتا اللہ تعالیٰ ساڑی اس حاضری نو قبول و منظور فرمائے اور انتظامیہ مجلس اور آنے والے معزز مہمانوں نو ادا اجر و ثواب عطا کرے آمین و آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین